عرض کی تھی کملی والے ایسا واسطے پوچھ رہے ہیں پہلی بار آئے ہوں اگر رات دسن والا بھی کوئی نہیں عرض کی تھی کملی والے میں بھی نال نہیں جانا پہلی بار ابے بندہ بھول بھی جانا ہے اس واسطے کہہ رہے ہیں لگے جاؤں گے میرے آقا نے مسکرا کے فرمایا جبریل میں لگا جاؤں گا فرمایا اے راما میرے لیے نبیاں کوئی نہیں اے سارا کچھ تے میرے سامنے بنیا جبریل پوچھتا میں بڑا کہ تسی وڈے حضور نے فرمایا پہلے تسی تو سنا تسی کدوں دے ہو تے جبریل عرض کی تھی کیویں دساں جدوں میں سا ادوں تے کچھ بھی نہیں سی پھر کیویں دساں میں کدوں دا حضور جو ہے سی او دس دے میں فرمایا جی عرض کی تھی یا رسول اللہ اللہ دے عرش دے جڑے پردے سن نا حجاب انہاں پردیاں چوں جڑا چوتھا حجاب تے پردہ سی اس پردے تے حجاب دے اندر ایک ستارہ طلوع ہوندا سی اس ستارہ 70,000 سال دے بعد ایک مرتبہ طلوع ہوندا سی تے جبریل بڑے ناز نہ کہنے لگا تو آڑیاں ظلفاں دا صدقہ نو میں 72,000 واری ویکھیا ہے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ 70,000 نو 72,000 نہ ضرب دئیے نا اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دیئے 5 ارب تے 4 کروڑ سال تے جبریل عرض کر دینے یا رسول اللہ ہن عمر دا حساب آپ ہی لالو سید عالم مسکرا کے فرماما لگے جے تینوں اس ستارہ وکھاواں تے پہچان جائے گا جبریل عرض کیتی کملی والے 2 واری بندہ ویکھیا ہوئے بولدا نہیں تے میں تے 72,000 واری ویکھیا ہے پہلی نگاہ چی پہچان جاواں گا علامہ اسماعیل کی فرماتے ہیں میرے نبی نے اپنی پیشانی تو امامہ ہٹایا جبریل بے کے روان رہ گئے او ستارہ میرے نبی دے متھے جبے چمک دائے کملی والے آقا نے فرمایا وَعِزَّتِ رَبِّي أَنَا ذَلِكَ الْكَوْكَبْ فرمایا جبریل میں نے اپنے رب دی عزت قسم ہے جڑا ستارہ تو ویکھدا رہیا ہے او تارے دا نام محمد ہے فرمایا جبریل میں کوئی اجداؤں نہیں فرمایا کنت نبیاں و آدم بین الماء والتین ترجمہ انج کر لما فرمایا جبریل میں کوئی اجدا نہیں آدم جے گارے وچ سی محمد ادوں تارے وچ سی آدم جے گارے وچ سی تے محمد ادوں تارے وچ سی فرمایا آدم نو بنان واسطے اجے فرشتیاں مٹی نہیں سی گوئی میں تے ادوں بھی نبی ساں تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے خود کہہ جاواں ٹھنڈی جو سبحان اللہ تو اجڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے چوکے بولو میں کوئی پہلی بار آیا یار ہیر تسی میرے واقف تے میں تواڈا پیتی ہاں میں نو پتہ ہے تو میں کتھے لے کے جانا میں جو تو نو حلیمہ دے ویڑے تک لے کے جانا ہے سفر بڑا دوراڈا اچھا بولو سبحان اللہ میں تے صرف لفظ رحمت اللہ العالمین دا جے ایک پہلو چھیڑے الحمدللہ میں دے معنی عرض کرا تے کئی ہزار تقریران دے وچ بلکہ ایتھے تے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا اللہ نے فرما سونیا تینوں رحمت للعالمین بنایا نا رحمت للعالمین عالمین بعد چگوانے رحمت مصطفیٰ نو پہلے بنا دیتا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں نور نبی دا نور نبی دا اوس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دویں پاسے او آپے مل کھلو رحمت پہلے بڑی کدو بڑی شب معراج جب میرے نبی سدرہ تے پہنچے تو انہوں پتہ جبریل روک گئے عرض کی تھی سونے اگر ایک قدم بھی اور اٹھاواں تے میرے پر جل جاندے تے تسی جاؤ ان جبریل نے روکیا نہیں یہ نہیں آکھیا میں نہیں جا سکتا تے تسی کیویں جا سکتے ہو
تسی بھی تے میرے ورگے ہی ہو نا. آکھیا نہیں نہیں سونیا میں کوئی تیرے ورگا تے نہیں نا تے تو کوئی میرے ورگا تے نہیں نا. تسی جاؤ تے میں نہیں جانا. حضور ٹرے نا تے جبریل آواز دیتی عرض کیتی یا رسول اللہ. میرے نبی انج مڑ کے فرما جی جبریل. تے عرض کردہ جی لگے جاؤ گے؟ فرما لگا جاؤں گا. شاہ جی جب دو ہی قدم اٹھائے تھے جبریل دی آوازیں یا رسول اللہ. فرما جی جبریل اے لگے جاؤ گے؟ فرما لگا جاؤں گا. اجے دو ہی قدم اٹھائے تھے جبریل پھر عرض کی تھی یا رسول اللہ. فرما جی اے لگے جاؤ گے؟ سرکار واپس آگئے. حضور نے فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے؟ جبریل عرض کی تھی تیرے ظلفاں چے کھیڑن والے نہ حامیم دے کڈلاں دی قسم ہے. 5 ارب تے 4 کروڑ سال گزر گئے منو اسے صدرہ تے وس دیا. تے ایدو اگلیاں راواں دا تے منو نہیں پتا. ایدو اگلیاں راواں دا تے منو نہیں خبر. تے تو ہانو تے مکے چو میں جگہ کے پہلی بار لے کے آیا ہاں. جدو میں پہلی بار ہیر آیا تے منو 10 جگہ تو پوچھنا پیا ہیر کدھر ہے. انسان پہلی بار کسی رستے تے جاوے تے رستہ پوچھنا پہندا ہے. انسان بھول بھی جاندا ہے. عرض کی تھی کملی والے ایسا واسطے پوچھ رہے ہیں پہلی بار آئے ہوں اگر راہ دسن والا بھی کوئی نہیں. عرض کی تھی کملی والے میں بھی نال نہیں جانا. پہلی بار آوے بندہ بھول بھی جاندا ہے. اس واسطے کہہ رہے ہیں لگے جاؤں گے. میرے آقا نے مسکرا کے فرمایا جبریل میں لگا جاواں گا. فرمایا اے راواں میرے لیے نبیاں کوئی نہیں. اے سارا کچھ تے میرے سامنے بنیا. اے سارا کچھ تے میرے سامنے بنے ہیں. میں کوئی آج نہ آکھیا جی کدوں دے ہو؟ فرمایا میں تے ادوں دا ایک آہد سی دوجا احمد سی. ایک کل پسارا کل بنیا. ایک آہد سی دوجا احمد سی. ایک کل پسارا کل بنیا. یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. فرمایا میں کوئی عجدہ میں کوئی عجدہ رحمت للعالمین. عالمین بعد چ بنے تے رحمت پہلے اللہ نے بنا کے رکھی. گرامی قدر حضرات یاد رکھیے گا ہووے رحمت تے ہووے عالمین واسطے تے جنہوں پتہ ہی نہ ہوئے میں رحمت کرنی کی دیتے ہوئے رحمت نہ ہویا. کسی نے رحمت دی لوڑ تے جڑا راہے میں جنہیں رحمت کرنی ہے انہوں خبر ہی نہیں. تے جے خبر بھی ہے او دے جتنی طاقت نہیں کہ او دے تک رحمت پہنچا سکے پھر بھی رحمت نہیں. پھر بھی رحمت للعالمین نہیں. تے جے سچی دسو ہووے بھی رحمت عالمین بھی ہون پر جنہیں رحمت کرنی ہے او دنیا تے نہ ہووے او مردہ ہووے. کیونکہ مردہ تے آپ رحمت دا محتاج ہوندہ ہے. بھائی توجہ میرے مردہ تے آپ رحمت دا محتاج ہوندہ ہے. تے جیڑا مردہ ہووے او تے رحمت کر سکتا ہی نہیں. پھر کملی والے رحمت للعالمین تے اگر ماذ اللہ علیہ یاد باللہ حضور زندہ ہی نہیں تے پھر مینوں تے تینوں رحمت کون پیا بندا ہے؟ اور آسان کر دے اچانک اللہ نہ کرے لائٹ بند ہو جائے تے علامہ عبدالغفار صاحب اپنے شاگردوں بچوں نے فرمان کے دوڑ کے جاؤ دیکھو لائٹ کیوں خراب ہوگی. بچہ آ کے آکھے جی بٹن بھی ٹھیک ہے. آکھن کے میٹر ویکھو میٹر چیک کیتا وہ بھی ٹھیک ہے. ٹرانسفارمر دیکھو وہ بھی ٹھیک ہے.
گریڈ اسٹیشن فون کیتا انہاں آکھیا جی گریڈ اسٹیشن چ خرابی ہو گئی. اچھا گریڈ اسٹیشن چ خرابی ہو جائے اتھے لائٹ ختم ہو جائے یا کوئی مسئلہ بن جائے جب تک وہ نہ ٹھیک ہوئے گا لائٹ نہیں چلے گی. اور اگر فون کر کے پتہ کیتا کہ گریڈ اسٹیشن بھی ٹھیک ہے ٹرانسفارمر بھی ٹھیک ہے کنیکشن اتر گیا اور جڑا کنیکشن سی نا کسی نے تار کٹ دی تھی پھر بھی لائٹ بند کنیکشن لگا دیتا پھر بھی نہیں چلی پتہ کرو آکھا جی بلب فیوز ہو گیا. اگر تے گریڈ اسٹیشن چ لائٹ ہوئے تے بلب بھی فیوز ہوئے یا کنیکشن کٹیا جاوے تے لائٹ نہیں چل دی. میرا نبی رحمت للعالمین رحمت دا گریڈ اسٹیشن تے یار جی اوتھے ہی لائٹ نہ ہوئے تے آ جڑی تیری میری زندگی دی رحمت دا نظام پہ چلدا ہے اے کیویں پہ چلدا ہے. تے جے کوئی آکھے نہیں جی مینوں نہیں ملدی تے یا تے تیرا مدینہ نال کنیکشن ٹوٹ گیا تے یا تیرے ایمان دا بلب بھی فیوز ہو گیا ہے. اپنا کنیکشن مدینے جوڑ کے رکھ رحمت زندہ ہے تھائیوں تے کائنات دا نظام پہ چل دے کیونکہ رحمت للعالمین ہے سارے عالمین رحمت مصطفیٰ دی ذات پہ بڑھ دیئے اور آسان کر دے ماں سارے نو سمجھ آ جائے. میرے آقا دی بارگاہ چک پینڈو گزریا تے پینڈو گزردہ کہندہ محمد نبی فرما جی سچے فرما سچا کہنے لگا جے نبیوں تے کوئی موجزہ وکھا مسکرا کے میرے کریم نے فرمایا میں موجزے لے کے تے نہیں آیا میں بن کے موجزہ آیا. اللہ نے کسی نبی نو ایک کسی نو دو کسی نو تین حضرت موسیٰ نو سب تو زیادہ مفتی احمد یار خنیمی گجراتی نے لکھا 9 موجزے دیتے سب تو زیادہ. اچھا جنہوں سب تو زیادہ دیتے انہوں 9 پر جو دو آئی نا تیرے میرے ماہی دیواری تے اللہ نے فرمایا سونیا برہانم من ربکم اساں تینوں بنا کے موجزہ بھیجے ہے. پینڈو کہنے لگا موجزہ بکھاؤ میرے نبی نے فرمایا تو اپنی مرضی دا مانگنا اسی بکھا دینے. پینڈو بڑا سادہ ابو جال ایڈا سیانا کہ جدو گھروں نکل دینا تے کینکریاں مٹھی چ لے کے آؤں ہے تیاری کر کے آؤں ہے تے آ کے میرے نبی نو کہندہ جے نبی تے 10 میری مٹھی ہے بولو کیے ان سوال دے بیچی جواب ہے. امتی شاہ جی کلمہ پڑھ کے کہندے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا تے ابو جال کی کہندہ جے نبی تے 10 مٹھی ویچ اینا تے پتا ابو جال نو بھی ہے سی نبی 10 لیندہ ہے مٹھی ویچ کہندہ جے نبی تے 10 مٹھی ویچ کیے مسکرا کے حضور نے فرمایا ایک آدھی نبوت ہوئی کہ میں 10 مٹھی چکیے. کہنے لگا پھر نبوت کنوں کہندے نے فرمایا نبوت ایوے نا جو مٹھی ویچے او دسے میں کون ہاں. ابو جال ہاس کے کہنے لگا جو مٹھی ویچے اے تے بول دا ہی نہیں. حضور مسکرا کے فرمایا لے پھر آج پہ بول دا ہی. ابو جال نے جدو مٹھی لائی نا کان دے نال مولانا روح فرما دینے کہ مٹھی دے ویچ کینکریاں تے ابو جال کہندہ ہے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے منوں ہی پیاں پوچھ دیاں ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر ہے تو تینوں کملی والے دی سمجھ ہی نہیں پئی ہوندی او تو ہو رہے کیویں دا پتھر ہے ثم قسط قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا پتھراں نال بھی اللہ فرماندا سخت دل. ابو جال تے گھروں تیاری کر کے اندر نا پینڈو سادہ تیاری کر کے نہیں آیا. کہنے لگا موجزہ وکھا حضور فرما مانگنا انہیں اے دائیں بائیں دیکھا کی منگا او سامنے ایک درخت ببول دا ککر دا درخت اس طرح درخت دی اونچائی وال ویکھے تے حضور نو کہنے لگا جے کدے او درخت نو بلاویں نا او درخت چل کے تیری بارگاہ چاہے سجدہ کرے کلمہ پڑھے تے مڑ واپس جاوے تے میں بھی کلمہ پڑھ لواں گا. حضور نے اس طرح کر کے درخت وال ویکھیا تے حضور نے فرمایا جے میں بلایا تو انہیں آ جانا ہے. پھر تو آکھیں گا درخت نے محمد نے پہلے کو گٹھ جوڑ کر کے رکھی سی. تسی سبحان اللہ ہو رولا بولو نظر بالکل نہ لگ جائے تو آنو کدھر ہے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے. اجے تے میں شروع ہو رہے ہیں جے میں توڑا مزاج سمجھ رہا تو سا کیویں دے تقریر سننی ہے. ہن میں آئے تے پڑھیے میں الحمدللہ اے دے تے پیرا دینا کیونکہ میرا مزاج یہ ہے. اے درخت بڑے عاشق رسول ہوندے
حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں میں ایک دن باغ وچ گیا تے میں ویکھیا پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا جیڑیاں پھلدار ٹہنیاں ہوندیاں او جھکیاں ہوندیاں تے جنہاں نوں پھل نہیں نہ لگدے تساں ویکھیا درخت بڑے اکڑ کے سیدھے ہی کھلوتے ہوندے بندے بھی کوئی ایویں دے ہی ہوندے اور آسان کر دے وہاں انسان سیڑھیاں چڑھ دا ہوئے یا پہاڑ تے چڑھ دا ہوئے نا تے انسان جھک کے چڑھ دے اونچائی تے چڑھے تے جھک کے چڑھ دے تے جدو انسان اتر دے تے ذرا اکڑ کے اترنا پہن دے جدو کسی نے ویکھو نا کہ جھکے آئے تے سمجھو اتے جا رہے آئے جدو کسی نے ویکھو نا اکڑے آئے تے سمجھو اے فنا وال جا رہے آئے اے بقا وال نہیں فنا وال جا رہے آئے تائیوں تے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتند دولے نے فرمایا آپ فرما دے میں اپنی نو مار کے تے دومی ہتھی کوٹ میں اپنی نو مار کے اے میں کیے ایک دوسرا لوگوں کو جملہ سنے آوے گا لات ٹوٹ گئی شکر میں بچ گیا انگلی اتر گئی شکر میں بچ گیا اکھ نکل گئی شکر میں بچ گیا جڑی بچ گئی ہے نا کدے او مر جائے نا تے سمجھ سارا کچھ ہی بچ گیا ہے او مر جائے جڑی رہ گئی ہے کدے او مارے نا بابا فرید فرماتے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لٹ پر شرط ہے میں اپنی نو مار درخت جھکے میاں صاحب فرما دے نے بچ سرو دا بوٹا تے میں قریب جا کے آکھیا تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے تے فرما دے نے سرو دے بوٹے جو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہویاں نے اسے درخت دے نال ٹیک لگا کے پھر میاں صاحب نے شعر لکھیا آپ فرما دے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متا یار کی تو سر کھڈے اڈیکاں والے اچھے ہو کے درخت بڑے عاشق رسول ہوندے حضور نے فرمایا میں بلایا انہیں آ جانا ہے انہیں آکھیا پھر کیویں بلائیے حضور نے فرمایا تو جا کہنے لگا میں کی کرا فرمایا انہوں جا کے نا میرا پیغام دیمی تو انہوں کہمی تو انہوں کملی والے پہ بلان دینے پینڈو ہاس کے کہنے لگا لو درختوں کوئی میرے آنکھیں لگ دے حضور نے فرمایا تیرے آنکھیں تے نہیں لگ دا پر آج تو محمد دا ڈاکیہ بن کے جانا ہے نا نوجوانوں نے پینڈو درخت وال لگا جا رہے ہو کدے پینڈو درخت وال ویکھ دے کدے نبی وال ویکھ دے کدے درخت وال کدے کملی والے وال ویکھ دے درخت دے قریب جا کے پینڈو نے لب درخت دے نو لگائے ایک باری درخت دی اونچائی وال ویکھے آؤ تے درخت نو کہن لگا درختا تینو او سونا پیا پلاندا سونا پیا بلاندا آئی حدیث پاک جاندہ درخت نے سنے آئے جو جھکے آؤ جی میں دوڑا تو پہلے انسان جھک دائے درخت ایک بار سامنے جھکے آؤ ایک بار پیچھے جھکے آؤ ایک بار دائیں تے بائیں جھکے آؤ درخت نے اپنی شاخہ زمین جو کھیڑیاں درخت انج دوڑیا جی میں انسان دوڑ دائے درخت آگے آگے جا رہے آؤ پینڈو پیچھے پیچھے آ رہے آؤ پینڈو کہنے لگا درختہ مینو نال لے جاؤ درخت کہنے لگا تو آرام نہ لیا میں جلدی جانا ہے مینو کملی والے بلایا جو انہیں سمجھ آئی وہ بولے بلا سبحان اللہ جدہ عمرے دا ٹکٹ نکلا ویکھی جے کدیو دی خوشی حاج دی درخواست منظور ہوئے تے پورے محلے چ مٹھائی باندا کہندا مینوں حضور نے بلایا تے جنوں پتہ لگیا وہ سامنے حضور پہ بلاندے نے وہ درخت چال کے آیا تے انہیں آکے نا سجدہ کیتا تے کلمہ پڑھیا پینڈو حضور وال ویکھی جاوے تے حضور پینڈو نو فرما دے چل ہن پڑھ کلمہ
کہنے لگا اجے نہیں. حضور فرما کیویں؟ کہنے لگا اے واپس بھی جاوے. ہن تساں میرے ول ویکھنا تے یہ گل سمجھ آنی ہے. انہیں آکھیا نا جدو اے درخت واپس بھی جاوے تے اے اس طرح نا میرے نبی نے اکھ دا اشارہ ہی کیتا, منہ نہیں بولے, بس اشارہ ابرو کیتا. پنجابی چ سادہ کر کے آکھا درخت انج پاؤندے پیری ٹریا کہ انہیں یار نو پیچھا بھی نہیں کیتا. ایمیں نہیں حضرت خواجہ یار محمد فریدی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے نے دو ابرو یار دے خمدار بابا. حضرت مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ فرماتے نے دو ابرو یار دے خمدار تکھی تلوار جوہردار فرماتے نے ابو بکر و عمر عثمان و حیدر نبی دے ہن چارے یار واوا نبی دے ہن چارے یار واوا. ابرو دا اشارہ کیتا جی آکھو تے میں اعلیٰ حضرت دی زبان چ اے ابرو سناواں تسی نہیں بولے پھر کدے سنا لواں گے کیڑی ضرورت ایڈا ڈھیلا میں مجمع کدے رہن نہیں دیتا پر سچی گل ہے کہ میں آج آپ لطف لینا چاہنا پیا میں آپ لطف لینا چاہنا اس واسطے میں چاہنا تسی نہ چھڑو بے شک مگر میں تو چھڑ گئی الحمدللہ میری تار جڑ گئی. اعلیٰ حضرت جدو گئے نا اس ابرو وال اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کاف گیسو یا ابر آنکھیں این ساد کاف گیسو یا ابر آنکھیں این ساد. میں خطیب آنا میرا کام ہے سمجھا کے جانا میں کی پڑھے میں پہلے سمجھا لواں. اعلیٰ حضرت فرماتے ہیں کاف گیسو قرآن مجید دے چنا کاف ہا یا عین صاد انہوں کہندے ہیں حروف مقطعات انہاں دا ترجمہ کوئی نہیں. جبریل نو بھی سمجھ نہیں سی آئی اے سرم بین اللہ و رسول اللہ تے رسول دے راز دیاں گلاں نے. تسی قرآن مجید کوئی بھی ترجمہ اٹھا کے دیکھ لو الف لام میم دی جگہ الف لام میم ہی لکھیا ہوئے گا کاف ہا یا عین صاد دی جگہ کاف ہا یا عین صاد لکھیا ہوئے گا. اے دا ترجمہ کی میں کیتا ہے عارف باللہ حضرت اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں کاف گیسو اے کاف ہوندی نا ڈنڈے والی. اعلیٰ حضرت فرماتے ہیں ایک کاف ہے میرے نبی دی ظلف اے اس طرح کر کے جی میں چھوٹا جب ویچے کنڈل ہے نا آپ فرماتے ہیں کاف گیسو ہا دہن اے ہا کی اے چھوٹی ہاو دی نا گول اے چھوٹی. اعلیٰ حضرت فرماتے ہیں کاف گیسو ہا دہن آ جڑی ہیوے نا او میرے محبوب دا آ گول دہن یا ابرو میں گل ابرو دے چھڑی سی یا ابرو اجڑی چھوٹی یا ہے نا عربی دے اندر چھوٹی یہ آپ فرماتے ہیں اے میرے نبی دے آ بھواں نے آ ابرو نے اے اس طرح خامدار ہے فرماتے ہیں یا ابرو آنکھیں عین صاد اے عین لکھیے تے اوپر اکھ بنانی پہندی ہے تے سواد لکھیے تے پھر بھی اکھ بنانی پہندی ہے. آپ فرماتے ہیں ایک اکھ عین ہے تے ایک سواد ہے. انہوں تو انہوں سمجھ آوے کی پڑھ رہا. اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں کاف گیسو ہا
دہن یا ابر آنکھیں عین سعود ایک آف کے سو یا ابر آنکھیں عین سعود اور کاف ہایا عین سعود ان کا ہے چہرہ نور کا اور کاف ہایا عین سعود ان کا ہے چہرہ نور کا نوجوانوں میرے نبی نے درخت نو اشارہ کیتا اشارہ بھی اکھ دے کیتا تے درخت پاؤندے پیری ٹریا تے درخت اپنی جگہ تے جا کے لگ گیا اے میں حدیث کیوں سنائیے کسی بھی درخت دے کول جا کے انہوں آکھو فلاں بندہ تینوں بلاندہ او ٹرے گا بولو درخت وچ عقل نہیں ہوندی درخت غیر ذوی العقول عقل نہیں ہوندی سمجھن دی طاقت نہیں ہوندی درخت دے پیر بھی نہیں ہوندے کہ ٹرے کان بھی نہیں کہ سنے درخت دی زبان بھی نہیں ہوندی کہ بولے پر حدیث پاک جاندہ درخت نے سنیا بھی سمجھیا بھی ٹریا بھی سجدہ بھی کیتا تے کلمہ پڑھیا تے بولیا بھی وہ کیویں بولیا کیویں سمجھیا کیویں دوڑیا کیوں دوڑیا وجہ کی ہے آسان کر کے عرض کرا آ میرا ہاتھ بھائی سارے دیکھو میں ان دی تقریر کدے کیتی نہیں ہے میرے مزاج دی نہیں مگر میں عرض کیتا میں اپنا رنجہ راضی کر رہا اے میرا ہاتھ ہے اس ہاتھ وچ کوئی اکھیاں ہیں عقل ہوئے کہ سمجھ آئے ادھی زبان ہوئے کہ بولے یا پیر ہونے دوڑے نہیں نا کچھ بھی نہیں مگر میں اس ہاتھ نو حکم دے رہا مائک نو پکڑ انہیں پکڑ لے رہا میں اس ہاتھ نو حکم دے رہا کہ میرے سر تے آ جا اے آگے میں اس ہاتھ نو حکم دے رہا اس کرسی نو اس ممبر نو پکڑ انہیں پکڑ لے کی وجہ ہے اس ہاتھ چ عقل بھی نہیں سمجھن دی توفیق بھی نہیں نظر بھی نہیں بولن دی طاقت بھی نہیں ٹرن دی طاقت بھی نہیں مگر یہ چل بھی رہا ہے میری گل سمجھ بھی رہا ہے سن بھی رہا ہے تے کر بھی رہا ہے وجہ کی ہے اصل وجہ اے بے کہ میں اس ہاتھ دی جانا میں زندہ تے اے بھی زندہ جے میں مردہ تے اے بھی مردہ میں اس ہاتھ دی جانا پتہ چلیا جڑا جدی جان ہوئے انہوں جو حکم کرے انہوں کرنا پہندہ ہے اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے فرمایا کملی والے عالمین دی رحمت ہوئے عالمین دی جان تینوں بنا کے بھیجے آئے نوجوانہ میرا نبی سارے عالمین دی جان ہے اس بات ساری کائنات میرے نبی دا حکم من دی ہے میرا نبی کائنات دی جان ہے تائیوں چن توڑ لیندہ ہے سورج موڑ لیندہ ہے پتھران تو کلمے پڑا لیندہ ہے درختانوں ٹور لیندہ ہے جان میرا نبی ہے آج جڑا کائنات دا نظام پہ چل دا ہے نا پتہ لگیا جان زندہ ہے اعلیٰ حضرت نے فرمایا جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے ابو جال ملیا میرے نبی نو مکہ دی گلی چے کہنے لگا محمد جے تو سچا بھی نبی ہے نا تے میں تینوں نہیں ماندا اپنے رب نہ کر گل تے میرے تے پتھراں دی بارش کرا کہنے لگا اج میرے تے کرا نہ نازل کو عذاب نازل کرا اے انج میرے نبی آسمان وال ویکھیا تے عرض کیتی ہے یا اللہ اے کہندا پتھراں دی بارش کرو اے کہندا عذاب نازل کراؤ جے سچے ہو تو جواب کی آیا پڑھا قرآن میں تو انہوں دسنا چاہنا جے تو انہوں سویرے کو پوچھے نا میلاد مناؤنا کتھے لکھے ہے لڑنا نہیں لڑائی نہیں کرنی وہ حضرت بابا فرید کو مائی کنگی لے کے آئی توفے بابا فرید نے قبول نہ کی تھی تو مائی نکرے بے کے رون لگ پئی بابا فرید فرماتے نے بی بی رو نہ تے جا سوئی لے کے آ مائی سوئی لے آئی تے بابا جی نے قبول کر لی
मुरीदा अर्ज की बाबा जी कंगी महंगी सूई सस्ती कंगी नहीं लई तो सूई क्यों लई फरमाया कंगी वखो वख कर दिए सूई जोड़ दिए फकीर वख नहीं करता फकीर जोड़ दे फकीर का काम आंदा जोड़ना मेरे साइयां मैनू जोड़ना सिखाया मैं तुहानू वखरा करन नहीं आया मैं आया नबी पाक की उम्मत नू जोड़न वास्ते मेरा इरादा है लड़ना नहीं जो को पूछे मिलाद मनाना किथे लिखे उन्होंने फ्रूट की दुकान ते लै जाओ ते खड़ा करके कहो इत्थे सारा दिन खलो के वेख भला कोई एक गाहक भी इंज दा आउंदा है जिहड़ा दुकानदार नू कहे पैसे पूरे ले लो ते अज दुकान ते जिन्ना गलिया गलिया ते सड़िया सड़िया फ्रूट है ना मैनू दे दिओ कोई आवेगा नहीं ना असी ते 10 दर्जन केले लै लईए ना ते दुकानदार विच एक गलिया केला पा देवे असी वो केला दुकानदार नू वापस करके कहने मैं पैसे पूरे दिते ने सौदा खरा लैना है यार तू ते 10 दर्जना च एक गलिया केला कबूल ना करे ते उस नबी दा मिलाद मनावन नू तेरा जी नहीं करदा जिन्हें तेरे मेरे वर्गे सारे गले साड़े चोली पा लेने ते आख्या गंदे मंदे मैनू दे दे ए मैनू दे दे मैं करम दी निगाह करके इन्हां इंज दा बना देवांगा कि नबी भी इन्हां च शामिल होंदियां दुआवां ही करया करनगे होर आसान कर देवां यार ए महफल च बंदा आखिर ते आवे ते उन्होंने बैठण दी जगह कित्थे मिलेगी आखिर ते ना ते तू नबी दा मिलाद नहीं मनाउंदा आया तू सारियां उम्मतां तो बाद ते जन्नत च तू सारे तो पहले जाना है अजे भी पूछना नबी दा मिलाद मनाउना किथे लिखे है रब्बे काबा दी कसम है अल्लाह ने तेनू उम्मतां दी तस्बीह च इंज रखे है जिवें तस्बीह दे विच मेहराब होंदा है और जिवें तस्बीह च इमाम होंदा है ना इंज अल्लाह ने उम्मतां दी तस्बीह च तेनू रखे है ते आसान कर देवां अल्लाह ने तेनू उम्मतां दी महफल च इंज रखे है जिवें महफल च मेहमान खसूसी होंदा है तो अजे भी पूछना मिलाद मनाना किथे लिखे है उस रहमत लिल आलमीन दा मिलाद मना जिन्हें तेरे मेरे गुनाहों ते पर्दे पा के रखे ने पर्दे पा के रखे बनी इसराइल मछलियां पकड़ दे सन अल्लाह फरमाया हफ्ते वाले दिन मछलियां नहीं पकड़नियां अदब करना है क्योंकि अल्लाह ने मुसलमानों ने जुमा यहूदियों ने हफ्ता ते ईसाइयों ने इतवार दा दिन दिता है हुजूर ने फरमाया जुमा मुसलमाना दी ईद दा दिन है यहूदे मछलियां पकड़ दे सन अल्लाह ने फरमाया मछेरे हो मछलियां नहीं पकड़नियां हफ्ते वाले दिन तो उधर मछलियां नु हुक्म है तुसां दरिया च जाना भी हफ्ते वाले दिन है दरिया च इतनियां मछलियां हफ्ते वाले दिन आंदियां कि जब मुंह पानी चो निकाल के बाहर खांदियां ना ते मछेरे दे दिल डोलदे ने कि इनियां मछलियां ते पकड़नियां भी नहीं अल्लामा अब्दुल गफ्फार साहब इत्थे मुफ्ती अहमद यार कनीमी बड़ी मुहब्बत की बात लिखी आप फरमाते ने ओ जेड़ी मछली दे पेट च 40 दिन यूनुस नबी रहे सन हफ्ते वाले दिन मछलियां उस मछली दी जियारत करन आउंदियां सन इत्थे सुभान अल्लाह आख्या जे ओ यार जेड़ी मछली दे पेट च 40 दिन यूनुस नबी रवे मछलियां ओदी जियारत करन आउंदियां ने ते उस मां दी फरिश्ते जियारत करन नहीं आउंदे होणगे जिदे शिकम विच 9 महीने कमली वाला वस के आया है यहूदी जदों दरिया के किनारे गए तो इन्नियां मछलियां वेख के परेशान हो गए पकड़नियां भी नहीं सियाने मशवरा दिता कि इंज करो दरिया च छोटियां छोटियां नालियां बना के अपने घरों तक ले आओ अपने घरों च टैंकियां बना लो हफ्ते वाले दिन मछलियां नालियां के जरिए टैंकियां जाके भर जावनगियां ते इतवार नूं पकड़ लवांगे भी ऐने ही इस तरह होया कि हफ्ते वाले दिन मछलियां उन्हां नालियां के जरिए उन्हां दे घरों तक आ गई टैंकियां ते हाउस भर गए यहूदी बड़े राजी कि हफ्ते का अदब भी कर लिया मछलियां कट्ठियां भी कर लियां ते इतवार नूं पकड़ भी लवांगे मगर जो ही इतवार का दिन तलू होया वो जेड़े रब दे हुक्म नाल मछलियां इधर आईयां सन उसे रब दे हुक्म नाल वापस लौट गईयां अल्लाह दी कुदरत नूं जलाल आया इन्हां मेरी हुक्म अदूली की थी मेरी गल नहीं मन्नी अल्लाह ने रिजा फरमा कोनो किरादतन खासी परवरदिगार ने फरमा बंदर बन जाओ यहूदियां दियां शक्लां बिगड़ गईयां कुछ बंदर बन गए कुछ सूर बन गए नौजवान जदों काम तो घरे आउंदे हो शाह वेले अपने कमरे दी आईने दे सामने खलो जाया करो
अखियां बंद करके सोचया करो मैं पिछली उम्र केड़े गुनाह करदा रहा, बचपन च केड़े गुनाह करदा रहा, मैं जवानी च केड़े गुनाह पिया करना, मैं बड़े पेज केड़े गुनाह पिया करना। सारी जिंदगी दे गुनाह याद करके अख खोल के आईना वेख, जे तेरी सूरत अजे भी नहीं बदली फिर मुहम्मद दा मिलाद मनाया कर, क्योंकि रब तेरे वाल नहीं पिया वेखदा, ए ते यार नूं यार दा मुंह पिया मारदा। सुभान अल्लाह। उन्हें मछलियां पकड़ लिया, रब बंदर बना देते। इतने 70 साल गुजर गए गुनाह कर दिया, दाढ़ी चिट्टी हो गई पर शक्ल नहीं पे बदल दी। ये रहमत नहीं सोने दी, क्योंकि रहमत लिल आलमीन है ना। यार अबू जाल ने आख्या पत्थरां दी बारिश करवा, पत्थरां दी बारिश करवा जे नबी है। मेरे नबी इंज वे के आख्या जी ये कहंदा जे नबी हो ते पत्थरां दी बारिश कराओ। उतू जवाब की आया, पढ़ा कुरान। मैं तुहानू पिछली बारी इंज दा ते नहीं सा छड़ के गया। हाथ जड़ा नहीं ना चुकदा नाल दा बंदा सहारा कराओ भाई, थोड़ा होर जोर लगाओ। अल्लाह ने रिजा फरमाया फअमतिर अलैना हिजारतम मिनस समाई अबिअतिना बिअज़ाबिन अलीम वमा कान अल्लाह लियुअज़िबहुम व अंत फीहिम। अल्लाह ने रिजा फरमाया कमली वाले आओ, एदियां करतूतां ते इंज दियां ने, दे ते पत्थरां दी बारिश कर देवां, एदे ते अज़ाब नाज़िल कर देवां। पर कमली वाले किवें कर देवां? मक्के च बसदा तू तेरे होंदिया पत्थरां दी बारिश आ जाए, तेरी रहमत दी चादर ते दाग लग जांदा। तेरी रहमत दी चिट्टी चादर ते दाग किवें ला देवां?